بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک میرے بھیناں بھائیاں سب نوں تندرستیاں عطا فرماوے۔ جو میرے بھیناں بھائی بے گھر، اللہ پاک انہاں نوں گھر عطا فرماوے، جو بے اولاد انہاں نوں اولاد عطا فرماوے۔ آمین۔ تقریباً شام دے 5 وجن والے تے میں ہن گھاہ لاون آئی ہاں، کیونکہ اگے اک واری راستے دے وچوں تھوڑا جیہا گھاہ وڈھ کے نا تے صبح دے پٹھے پائے ہن، او اسی کتر کے پا آئے ہاں۔ تے ہن میں جیہڑا نا گھاہ وڈھن آئی ہاں تے باغ دے وچ وڈھن آئی، علی محمد دے نال آئی ہاں۔ تے کچھ آ ڈاہنیاں اتھے بکرے واسطے وڈھ لئیاں تے اک دو آ ڈاہنیاں سکیاں بالن واسطے، بالن گھر کوئی نہیں سی۔ ماشاءاللہ باغ بہت ہی پیارا ہے۔ تے اس طرح دا گھاہ نکا نکا، چلو میں وڈھ لینی، شام کافی پئی کھلی ہے۔ کرو جی، ماشاءاللہ، گڈے نے آلو، تے ایہہ تقریباً مربع ڈیڑھ آلوآں دا ہے، زمین ٹھیکے تے لے کے نا، تے انہاں نے آلو وچ لائے نے، ماشاءاللہ بہت پیارے ہوئے کھلے۔ ایہہ ویکھ، کڈیاں پیاریاں لگدیاں نے کھالیاں۔ اسی پٹھے وڈھن چلے ساں دوویں ماں پتر، تے میں آکھیا چلو آلو وی وکھا لئیے اپنی بھیناں بھائیاں نوں۔ آہ چیک کرو جی، برسیم گڈی ہے تے اتے ماشاءاللہ تریل ویکھ کنی پئی ہے سویرے سویرے۔ ایہہ چیک کرو، ایہہ وچ نا جوار دا اک ٹانڈا اگیا ہویا۔ ایہہ تھوڑی جیہی لیٹ گڈی نے تے ایہہ اگیتری گڈی ہے برسیم۔ تے اگے او what they اتے نا مولیاں نے یا شلجم، کوئی چیز تے گڈی، او وی تہانوں وکھاندے آں کی چیز گڈی۔ علی محمد دی موٹر سائیکل لے کے تے او کھلو گیا چل کے۔ میں آکھیا چلو ایہہ وکھا لئیے۔ آہ چیک کرو، صبح صبح نا ماشاءاللہ بہت ہی پیارے پتے ہو جاندے، جو چیز ہے نا۔ ایہہ ویکھو کڈے سوہنے، تے دوپہر دے ٹائم تے نا ایہہ پتر سارے ہی تھلے ہو جانے۔ ہن ماشاءاللہ تریل نال بھرے پئے۔ ایہہ ویکھو۔ ایہہ وی مولیاں گڈیاں ہوئیاں۔ ایہہ ویکھو۔ اجے تھلے لگیاں تاں نہیں ہوئیاں، لیکن پتے شتے جیہڑے نا او وڈے وڈے ہوئے کھڑے۔ مونگرے تے مولیاں، ایہہ انہاں مکس کیتیاں ہوئیاں۔ ایہہ ویکھو جی، جیہڑے ایہہ پتے نا وڈے، ایہہ مونگریاں دے، آہ جیہڑے اتے کھلے نے۔ تے دوسریاں مولیاں، ماشاءاللہ بہت پیاریاں، اللہ پاک انہاں دے نصیباں چ کرے۔ تے سورج ماشاءاللہ نکلن لگا بہت تیزی نال۔ ایہہ چیک کرو۔ میرے بہنوئی دی ہے زمین، تے اوندے کول نا اگے اسی جیہڑے 10 مرلے لے سن پٹھے، او گئے سن مک۔ تے کل اسی گئے آئے اوتھے یوٹیوبر کولوں، تے فیر راستے چ ملیا او بھائی، تے اونوں فیر اسی آکھیا بھئی چلو جیہڑا نا 2 مرلے دے دیو یا 3 مرلے دے دیو، آپے پیسے فیر چلو لے لویا تسی۔ تے اوہنے آکھیا چلو تسی وڈھ لویا۔ تے اس لئی تاں واسطے جیہڑا نا اسی آکھیا چلو وڈھ لینے، فیر سردا ہی نہیں ہے، گھاہ تاں پٹیا ہی نہیں جاندا۔ امی ہوری جی لگے نے پٹھے وڈھن، تے پٹھے وی سارے سک گئے ہوئے نے۔ چلو کوئی نہیں، وڈھنے تے ہن، گھتنے نے ڈنگراں نوں۔ جی نے امی ہوراں نے وڈھ لئے نے تے ہن لگے نے جوڑن۔ لو جی، اسی پٹھے لے کے تے گئے آں تے عائشہ رانی کوئی چیز ویکھی کھلی۔ عائشہ رانی کی ویکھی آئی؟ عائشہ ماما رو دسی۔ پھپ کتھے ہے؟ اوتھے۔ کنے ماریا ہے پھپ؟ پھپ کنے ماریا ہے؟ باندری۔ اسی پٹھے لے آندے نے، ہن میں لگی آں کھولن، کھول کے اتھے جوڑنی آں۔ پہلاں نوں کتر کے پا کے فیر اس توں بعد روٹی کھاواں گی۔ بسم اللہ، گھاہ تے میں لیا وڈھ، لیکن نا گھاہ وڈھدے وڈھدے ویسے نا گرمی بہت زیادہ مینوں تے محسوس ہوئی۔ آخر داتری چلانی ہوندی ہے۔ تے ماشاءاللہ چون تھبی ہو گئی ہے۔ تے کجھ بکری واسطے، بکرے کن ڈاہنیاں وی تھوڑیاں توڑیاں سن۔ تے دن وی بالکل لاہن تے گیا کھلا ہے۔ تے ادھر ماشاءاللہ فصلاں چیک کرو، کنا پیارا گنا لگ رہیا ہے۔ محنت دی گل ہے نا، زمین بھائی نے ٹھیکے تے لئی ہوئی ہے تے اوہنے کماد ہنیر نال نا تھلے آ گیا کھال دے وچ، تے اوہناں تھلوں چھک چھوئی جی ساری ادھر ساٹ دتی۔ اے ویکھو، تے گنے ماشاءاللہ بہت ہی پیارے لگدے پئے نے، چیک کرو کڈے پیارے لگ رہے نے توڑ تائیں۔ ایہہ تقریباً 5 کلیاں دی پٹی ہے۔ تے آہ جیہڑا نا کنوں دا باغ، ہن ایس بوٹے نوں تاں سمجھ ایہہ بیکار ہی ہے بوٹا گیا، کیونکہ اینوں بیماری لگ گئی ہے۔ اے ویکھو سارے سکدے جاندے نے۔ اے ویکھو چیک کرو، خراب ہو جاندے نے۔ اک اینوں بیماری لگ گئی تے ایہہ شودا سکدا ہی جاندا ہے دن بدن۔ باقی کوئی نہیں، باقی دا باغ جیہڑا ماشاءاللہ اوہ ٹھیک ٹھاک ہے۔ اللہ پاک انہاں دے نصیباں چ کرن۔ ویکھو کڈا سوہنا ماشاءاللہ۔ آہ تے بوٹا بیکار ہی گیا۔ ڈرائیور صاحب ہوری وی کھلے انتظار کردے میرا۔ اوئے، چلیے؟ چلو جی۔ چلو۔ میں بہنا کیویں؟ ایندے اتے ہی میں بہنا، اینی پنڈ۔ ماشاءاللہ، ہک پاسے لتاں کر کے میں بہنی ہاں۔ تے میرا طریقہ کار ویکھو کیویں اس طرح میں بہنی ہاں۔ کئیاں لوکاں نے ویکھ کے مینوں آکھیا کہ باجی لیما مگروں توں ڈھے پینا، میں نہیں ڈھاندی۔ چلو جی، گڈی ساڈی وی ٹر پئی ہے ماشاءاللہ۔ تھلے گند وی بہت زیادہ ہے تے ڈرائیور ہی میرا اجے تیکر نکا جیہا ہی ہے۔ ادھر ماشاءاللہ کنکاں واسطے رونیاں ہوئیاں پیاں، چھوٹا چھوٹا وچ امرود دا باغ لگا ہے۔ ماشاءاللہ بہت پیارا ہے وی۔ اس پاسے ویکھو کیسا ماحول ہے ساڈے علاقے۔ اگے مٹھے دا باغ ہے، ماشاءاللہ بہت پیارا ہے وی۔ مٹھا توڑ لئے نے، ہن اگوں نواں پھل لگے گا۔ تقریباً اینوں 2 سال ہو گئے، 2 سالاں دے وچ تیار ہو گیا مٹھا۔ او سامنے جیہڑیاں کھاریاں نظر آ رہیاں نا، تہانوں چیک کرانے آں۔ مٹھے مٹھے ٹور پتر، او ساول ساول نظر آ رہی، او سارے تقریباً مٹر گڈے ہوئے۔ تے اگے لیبر لگی ہوئی ہے مٹراں دی صفائی کرن واسطے۔ تہانوں لیبر ہی دکھا دینے آں۔ مٹھے ٹور لو جی۔ مٹھے ٹورسو تاں پتہ لگے گا نا۔ او چیک کرو لیبر، ساریاں بہہ کے نا جنانیاں لگیاں نے وچ گڈائی کرن، صفائی ساری ہوندی پئی مٹراں دے وچ۔ آہ ویکھو۔ مائی تے بابا جا رہے۔ بسم اللہ، اسی گھر پہنچ آئے آں گھاہ لے کے۔ تے اگوں تاں ماشاءاللہ فاطمہ رانی نے کپڑے دھو دھو کے نا تے تاراں ہی بھر دتیاں۔ چیک کرو، کپڑے خراب ہو گئے علی۔ عائشہ رانی دا کی حشر بنیا ودا ہے۔ عائشہ رانی کدے ترقی وری، کی کردی بنی ہے؟ منہ کو نہیں دھوتا؟ 1 منٹ۔ اج آسما دی واری آئی آٹا گنھن دی۔ اچھا، 1 منٹ۔ لو جی۔ گاں میں نے ہور پٹھے نہیں نے پائے، اوویں ہی کھلی ہے وچاری ہل ہل پاندی۔ اے لے کھا لے کرماں والی اے۔ کھا لے۔ بس۔ ایمان فاطمہ لگی ہے صفائیاں کرن۔ چاچی آسیہ لگی ویہڑے دی صفائی کرن۔ پانی تروک کے دھون لگے نے، ویہڑے دی صفائی کرن۔ آپی فاطمہ لگی کپڑے دھون۔ امی تے علی بھائی گئے ہوئے نے پٹھے لین۔ گاں نوں اگے پٹھے گھت دتے سن تے اوہ سارے تھلے پئے اتھے نیں۔ بسم اللہ، دوپہر the time ہو گیا تے گھاہ گوہ میں لے کے آ گئی آں، کیونکہ پٹھے ختم ہو گئے سن۔ تے ہن جیہڑا نا فاطمہ روٹی بنان لگی تے میں آکھیا چلو میں مرچاں چیر کے وچ نمک پا لواں، کیونکہ ایندے نال روٹی کھا لواں گے۔ حالات بہت ڈاؤن ہو گئے نیں کہ کم شم جیہڑا اوہ لبھدا کوئی نہیں پیا۔ جدوں دا اسی کماد لایا، اس توں بعد کم ہی کوئی نہیں لبھیا۔ تے بس گھر ہی بیٹھے آں اللہ نوں یاد کر کے۔ کوئی نہیں، اللہ پاک دا شکر ہے رب دی ذات دا، بہت سوہنی روزی دیندا پیا، کھاندے پئے آں۔ اللہ پاک سب نوں دیوے۔ تے کوئی نہیں ٹینشن ہے، جدوں کم مقدراں چ ہونا ہے، جیہڑی چیز قسمت چ ہووے اوہی ملدی ہے۔ تے جس ٹائم اللہ پاک دا حکم آنا، کم اس ٹائم ہی سانوں لبھنا ہے۔ تے کوئی نہیں، جو چیز ہے گھر ٹھیک ہی ہے، کھاندے پیندے پئے آں، ساڈے واسطے ایہی سونا ہے۔ اور دینی کوئی کولی آسما۔ علی مما تاں سالن ادھروں لے آیا امی ہوراں لوں، تے میں آکھیا چلو اسی مرچاں نال ہی کھا لواں گے۔ ایہہ ذرا مرچاں نہیں کھاندا، آہندا میں مرچاں نہیں کھاندا۔ ایمان فاطمہ لگی ہوئی ویہڑے صفائی کرن، تے کوڑا انہاں اکٹھا کر دتا ہے تے میں لگی ہن آٹا گنھن۔ تے آپی فاطمہ نے کپڑے دھو لئے نیں تے ہن پان لگی ہے۔